قل لا أملك لنفسي ضرا ولا نفعا إلا ما شاء الله. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے انگنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات کے لوگوں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا. حضرات و حاضرین، اللہ پاک دی عظیم الشان کتاب قرآن پاک دے اندروں جس مقام نو میں اس وقت صحاباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا یہ مقام 11واں سپارہ سورہ یونس سپارے اور سورت دی قاعدہ کچھ حصہ میں اس وقت پڑھے. ان دے تحت ہی اپنی بات کا آغاز کرنا چاہوں گا. اللہ پاک کو دلی دعا ہے اللہ حق سچ کہن دی توفیق نصیب فرمائے اور قرآن و سنت دی عبادتاں اللہ سن سنا کے سارے عمل دی توفیق نصیب فرمائے. قرآن دے اس مقام تے اللہ عظیم الشان نے سید الانبیاء امام الانبیاء پیغمبر خدا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے کولو اعلان کروایا ہے. اعلان صرف اس مقام تے ہی نہیں بلکہ اور بھی کئی ایک مقام موجود نے جتھے اس قسم دے الفاظ موجود نے. ایک ہے اللہ دی ذات اور اللہ تعالیٰ دی صفات، اللہ تعالیٰ دے اختیارات. اور ایک طرف
نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات، صفات اور اختیارات، مگر اللہ دی ذات دا مقام اپنا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات دا مقام اپنا۔ نہ اللہ دی ذات اندر کوئی شریک، نہ اللہ دی صفات اندر کوئی شریک، اور نہ ہی اللہ تعالیٰ دے اختیارات اندر کوئی شریک۔ اگر کوئی بندہ ایسا کرنا چاہے کہ وہ چاہے کسے نو بھی شریک بنائے، وہ شرک ہی ہے۔ مگر دنیا نے بہت زیادہ ترقی کر لی، چند تک پہنچن دیاں کوششاں، جڑیاں چیزاں دا وہم و گمان نہیں سی کہ اس قسم دے آلات اور اس قسم دیاں چیزاں ہو جان گیاں، اور آئندہ نہ جانے کس قسم دے معاملات ہون والے نے۔ انی ترقی دے باوجود بعض لوگاں دے ذہن اندر، عقل اندر، فکر اندر یہ بات نہیں آ رہی کہ خالق خالق ہے، مخلوق مخلوق ہے۔ اور یہ تے نہیں اللہ ذوالجلال نے کتے فرمایا کہ میرا کوئی شریک نہیں، لیکن اگر میرے نبیاں دے وچوں فلاں نو یا سید الانبیاء نو میرا شریک بنا لو تو پھر اجازت ہے۔ ایسی بات بھی نہیں۔ وہ مالک کلا ہی ہمیشہ تو ہے، ہمیشہ ہمیش رہے گا۔ اندر کسی بھی لحاظ نال، کسی اعتبار نال کوئی شریک، کوئی ثانی نہیں، کوئی ہمسر نہیں۔ یہ اللہ دے قرآن نے بات بیان فرما دیتی، لیکن کچھ لوگوں کا یہ خیال، یہ نظریات نے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے پیار اندر، آپ دی محبت اندر، آپ دی الفت اور عقیدت اندر آگے الفاظ اس طرح دے بولے جاندے نے جو کہ تسی لکھے بھی دیکھے ہوں گے اور سنے بھی ہوں گے۔ ان لفظوں دے وچوں یہ لفظ بھی نے جڑے عام طور تے بعض مقامات تے لکھے بھی ہوندے نے کہ اللہ نبی وارث، اور اسی طرح اللہ نبی دا کرم، اللہ نبی دے صدقے۔ اس قسم دے الفاظ اگر کوئی بندہ ذوق نال، شوق نال، جان بوجھ کے جس طرح بھی کہے، اللہ تعالیٰ دی ذات نو یہ بات پسند نہیں۔ آپ دا مقام اپنی جگہ، احترام اپنی جگہ، شان اپنی جگہ، عزت مرتبہ فضیلت اپنی جگہ، لیکن ایسے الفاظ جیڑے الفاظ اللہ دا کسی نو شریک بنان یا ٹھہران، وہ الفاظ اللہ دی ذات نو پسند نہیں۔ اور پھر اس قسم دے الفاظ کہ اللہ اور ان دا رسول ایکو ہی ہے یا ایکو ہی شے ہے، اور کدی اس طرح دے الفاظ کہنے
کہ آ کم اللہ دے اور ان دے رسول دے حکم نال ہویا، یا آ کم اللہ اور ان دا رسول کرے گا، یا یہ کہنا کہ اللہ اور ان دا رسول کرم کر کے انہیں خزانے بھرے نہیں یا خزانے بھرے گا، یا اللہ اور ان دے رسول نے خوشی دکھائی ہے کہ انہیں بیٹا عطا کیتا ہے، بیٹا بخشے ہے، اور اینو لمبی عمر دے گا کون؟ اللہ اور ان دا رسول، اور پھر اینو سلامت رکھے کون؟ اللہ اور ان دا رسول، کہ فلاں مقام تے اللہ اور ان دا رسول پہنچائے یا پہنچائے گا، فلاں مقام تو اللہ اور ان دا رسول سلامتی نہ لے آئے یا لے آئے گا، اور ہر مصیبت دکھ تکلیف تو اللہ اور ان دا رسول بچا کے رکھے، اللہ اور ان دا رسول فضل پہنچائے، آس پوری کرے، اور تواڈے کماں دے اندر برکت پائے، تواڈے کاروبار نو چلائے۔ اس قسم دے الفاظ اور ہر جملے دے نال، ہر بات دے نال اللہ دے نال ان دے رسول نو شریک کرنا، یہ بات یاد رکھو کہ اللہ ذوالجلال نو یہ بات پسند نہیں۔ اگر صرف ایسے ہی جملے نو لے لیا جائے کہ اللہ نبی وارث، صرف ایسے ہی بات پہ اگر گفتگو کر لی جائے تو قرآن اندر پھر بھی بڑے دلائل موجود ہیں۔ اللہ نبی وارث، سوال ہو سکتا ہے کہ آپ وارث کدوں دے نے؟ دنیا تے آن تو پہلے دے، یا دنیا تے جدو آپ آ گئے نے ادوں دے، یا آگے جدو چلے گئے نے ادوں دے، یا ہون بھی ہے نہیں کہ نہیں؟ کئی سوال اٹھ سکتے ہیں اسی بات تے۔ اے بات پر آؤ دوستو، اللہ ذوالجلال دی ذات نو پسند نہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات نو وارث بنا دینا اللہ دے نال، یہ اللہ نو پسند نہیں۔ او پیغمبر جن دی پیاری زبان تو سچی اور ستھری اور مٹھی اور سچی زبان تو اللہ نے خود اعلان کروایا کہ میرے محبوب ان لوکاں نو اعلان کر کے کہہ دیو، اعلان کر کے کہ میں دیو ہاں کہ جنی دیر میرا رب نہ چاہے، جنی دیر تک اللہ ذوالجلال نہ چاہے، میں تے اپنے بھی نقصان اور نفع دا مالک ہن۔ ان دو ٹوک لفظ اندر اعلان قرآن اندر ہوئے، ایک نہیں کئی مقامات تے اسی اپنی جہالت اندر، کم عقلی اندر جان بجھ کے قصدن اس بات نو، الفاظ نو کہندے رہیے تے اللہ ذوالجلال دی ذات نو یہ بات برداشت نہیں۔ اور اللہ دے قرآن نے اعلان کروایا، بڑی توجہ دے نال قرآن نو نوٹ کرو، اللہ دا قرآن کی اعلان کر رہے ہیں، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات دے کولوں اعلان کروا رہے ہیں۔ اللہ تعالیٰ فرمایا کُلَّ أَمْلِكُ لِنَفْسِي ضَرًّا وَلَا نَفْعًا إِلَّا مَا شَاءَ اللَّهُ کُلَّ أَمْلِكُ، میرے محبوب جی اینا لوگوں کہہ دیو، دس دیو، کُلَّ أَمْلِكُ،
میں مالک نہیں دا لنفسی ضرا ولا نفع، اپنے آپ دا بھی نقصان دا نہ نفع دا مالکام، یعنی اپنی ذات دے بارے اندر فرما دیتا میں اپنی ذات دے نقصان تے نفع دا مالک بھی نہیں دا الا ما شاء اللہ، مگر جو میرا رب چاہے گا وہی ہوئے گا۔ مطلب کی ہے میں اپنے آپ نو بھی کسی نقصان تو بچا نہیں سکتا جنی دیر تک میرا رب نہ چاہے، تے اپنے آپ نو بھی میں نفع پہنچا نہیں سکتا جنی دیر میرا رب نہ چاہے۔ اس واسطے یہ جملے اس طرح دے کہنے ٹھیک نہیں دے کہ اللہ نبی وارث، اللہ رسول وارث، رب رسول وارث، نہیں نہیں میرے برادر، اس قسم دیاں باتاں اپنی زبان تے نہ لے آیا کرو۔ یہ سورہ یونس سی اور اللہ دا قرآن ہے تے سورہ اعراف دی ایت نمبر 188 دے اندر بھی اللہ نے یہی الفاظ اس قسم دے بیان فرمائے۔ فرمایا میرے محبوب اعلان کر کے اس بات نو کہہ دیو قُلْ لَا أَمْلِكُ لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا إِلَّا مَا شَاءَ اللَّهُ۔ ایتھے تھوڑی جی بات مختلف کی ہے، اوتھے نقصان پہلے تے نفع بعد اندر سی، ایتھے نفع پہلے تے نقصان بعد اندر آ گیا۔ الفاظ اس طرح دے مل دے جل دے، بات انج دی ہی کر دیتی ہے۔ میرے محبوب اعلان کر کے نہ لوکاں دیاں غلط فہمیاں دور کر دے وہ، انہاں دے عقیدے دی اصلاح کر دے وہ کہ نہیں نہیں خالق خالق ہویا کردا ہے، مخلوق مخلوق ہویا کر دیئے، او رب العالمین تسی رحمت للعالمین جے، لہذا ہر ایک نو اپنے مقام تے رکھنا چاہیے۔ اس واسطے اگر مقام دا خلط ملط معاملہ کران گے ان دے اندر بہت زیادہ فساد تے خرابیاں آ جان گیاں۔ فرمایا قُلْ لَا أَمْلِكُ، سونے کہہ دیو کہ میں مالک نہیں دا لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا، اپنے آپ دے نفع دا نہ نقصان دا، إِلَّا مَا شَاءَ اللَّهُ، مگر جو میرا رب چاہے گا وہی ہوئے گا، اس تو علاوہ کچھ نہیں ہوئے گا۔ ایک اور اللہ دے قرآن دا مقام پیش کرام، اس سورہ جن اللہ دا قرآن ہے تے اس مقام تے بھی اللہ نے اعلان کروایا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے کولو اعلان کروایا، فرمایا قل انما ادعو ربی ولا اشرک به احدا، میرے محبوب کہہ دیو میں صرف پکارنا تے اپنے رب نو پکارنا تے اون دے نال میں کسے ایک نو بھی شریک بنانا، ورنہ کہہ دیں دے میرے تو علاوہ، یہ ہے میرے تو علاوہ۔ فرمایا کہ میں ان دے نال کسے ایک نو بھی شریک بناندہ نہیں دا، ٹھہراندہ نہیں دا، پکاردہ نہیں دا، تے نال فرمایا قل انی لا املک لکم ضرا ولا رشدا، ایتھے اللہ دے قرآن نے کی فرمایا کہ کائنات لوگوں نو دسیا جا رہا ہے قل لا املک لکم ضرا ولا رشدا،
فرمایا کہ میرے اختیار اندر نہیں، میں مالک نہیں، میرے کنٹرول اندر نہیں، دا لکم تہاڈا معاملہ ذرم ولا رشدا، تہاڈا نقصان تے تہاڈی رشد و ہدایت میرے اختیار اندر نہیں دی، تہاڈا کوئی معاملہ میرے اختیار اندر نہیں دا۔ اس تو زیادہ قریبی تعلق کی ہو سکتا ہے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی۔ اس سورہ قصص سے اللہ دا قرآن تے آمنہ تے لال دی زبانی اعلان کروا دیتا اور مخاطب میرے محبوب نو فرما دیتا، اللہ آقا فرماندے نے میں تہاڈی رشد و ہدایت دا اختیار نہیں رکھدا، میں تہاڈے نقصان دا اختیار نہیں رکھدا۔ تے بندہ اٹھ کے کہے نہیں نہیں تسی رکھ دے جے، کیسی عجیب بات ہے۔ میرے آقا علیہ السلام فرما رہے ہیں میں اختیار نہیں رکھدا، اپنے آپ دا بھی تہاڈا بھی میں اختیار نہیں رکھدا۔ تے کیا دسو اللہ دے نبی دی یہ خواہش نہیں سی کہ اللہ سارے مسلمان ہو جان، سارے مومن ہو جان، سارے کلمہ گو ہو جان، سارے جنتی بن جان، سارے جہنم تو بچ جان؟ کیا ایک خواہش مرضی پوری ہوگی؟ پاک پیغمبر علیہ السلام دے چچا جان جنہاں نے بڑیاں خدمات پیش کیتیاں نے، دیکھیے دادا دی وفات تو بعد انہیاں خدمتاں پیش کیتیاں، بڑے بڑے ساتھ دیتے، بڑا کچھ کیتا، لیکن دیکھو میرے پاک پیغمبر علیہ السلام ادھر چچا جان آخری ٹائم ساتھ نکلنے والے، جان نکلنے والی، روح پرواز کرنے والی ہے۔ تے آقا فرماندے نے چچا جی قل لا الہ الا اللہ، چچا جی ایک باری تسی کہہ دیو، آستہ ہی کہہ دیو، کان اندر ہی کہہ دیو، میں کل قیامت نو اللہ دے سامنے کہن جوگا تے ہو جاواں گا میرے چچا نے کلمہ پڑھ لیا سی۔ کیا میرے نبی دیاں خواہشاں نہیں سی؟ کیا میرے پیغمبر دیاں چاہتا نہیں سی؟ لیکن آخر ایسا ہی ہویا جو اللہ نو منظور ہویا، جو اللہ دیاں چاہتا، جو اللہ دی مرضی، جو اللہ دا اختیار وہی چل کے رہا ہے۔ اس واسطے بات سچی ثابت ہوئی۔ میرے آقا فرماندے نے میں تہاڈا اختیار بھی کوئی نہیں رکھدا، رشد و ہدایت دا، تہاڈے نفع نقصان دا اختیار نہیں رکھدا۔ تے اللہ دے قرآن نے اعلان کر کے فرمایا خیر چچا جا رہا ہے تے یہی بات کیتی کہ میں اپنے وڈیاں دے دین تے جا رہا ہوں، ادھر پرواز کیے اور اللہ دے قرآن نے اعلان کیتا انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء۔ میرے سونے محبوب جی انک لا تہدی سپارہ ویاں جے سورہ قصص جے تے کدے جا کے قرآن کھول کے ویکھیا کرو، انک لا تہدی من احببتا، سونے جنوں تسی پسند کرو اونوں ہدایت دے سکتے، تہاڈا اختیار ہی نہیں دا، سمجھا سکدے جے، تبلیغ کر سکتے جے، وعظ کر سکتے جے، کتاب و سنت سنا سکتے جے، یہ ہو سکتا ہے، لیکن انک لا تہدی من احببتا، جنوں تسی پسند کرو تے سمجھو میں ہدایت دے دیاں، انج نہیں ہو سکتا۔ ہدایت کن دے اختیار سے؟ وَلَكِنَّ اللَّهَ يَهْدِي مَن يَشَاءُ۔ ہدایت دینا نہ دینا یہ عرش والے رب دا اختیار ہے، تہاڈا اختیار نہیں دا۔ تے جے اگر میرے مصطفیٰ دا اختیار ہوندا تے اپنے خاندان دا، برادری دا، کنبے قبیلے دا کوئی بندہ بغیر ہدایت تو دنیا تو جاندا؟ ایسا نہیں، اختیار ہی نہیں۔ فرمایا وَلَكِنَّ اللَّهَ يَهْدِي مَن يَشَاءُ وَهُوَ أَعْلَمُ بِالْمُهْتَدِينَ۔
اور وہی صحیح جاندا ہے ہدایت پان والا کون ہے، ہدایت آن والا کون ہے۔ تے اللہ دے قرآن ایک اور مقام تے بڑا پیارا جہا منظر سامنے لے آندا، اور اللہ نے نقشہ کھچیا تے بات سمجھائی۔ اللہ فرماندے نے ان ھذہ تذکرہ فمن شاء اتخذ الی ربہ سبیلا۔ ایک قرآن ایک نصیحت ایک واضح تے فرمایا فمن شاء اتخذ، جو چاہے پکڑے، الی ربہ سبیلا، اپنے رب والا رستہ پکڑے۔ تے نال فرمایا وما تشاءون الا ان یشاء اللہ، جو تسی چاہو گے او نہیں ہوئے گا، ہوئے گا او جو عرش والا رب چاہے گا۔ جو تسی چاہو گے او نہیں ہوئے گا، ہوئے گا او جو عرش والا رب چاہے گا۔ ان اللہ کان علیما حکیما، بے شک اللہ جان والا تے حکمتاں والا ہے۔ اس واسطے میرے برادر اللہ تے اون دے رسول نو ایک مقام تے نہ لے آؤ۔ اللہ اور اون دے رسول دی ذات ایک نہیں، بات ایک ہے، لہذا ذات اندر اے اختلاف رہے گا ہی۔ اینو ملان دیاں کوششاں نہ کرو، اینو کٹھیاں کرن دیاں کوششاں نہ کرو، بلکہ الگ الگ کرسی الگ الگ مقام ہے، ہر ایک نو اپنے مقام تے رکھ کے انہوں پہچانو تے جو حق کے انہوں ادا کرن دیاں کوششاں کرو۔ اس واسطے فرمایا وما تشاءون الا ان یشاء اللہ ان اللہ کان علیما حکیما۔ اللہ دی ذات نے اس بات نو سمجھا دیتا کہ اختیار کسے ہور دا نہیں۔ جے اگر پوری دنیا چو پوری انسانیت چو اگر اختیار ملنا ہوندا تے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نو ملدا، کسے نو نفع دیندا، کسے نو نقصان دیندا، کسے نو ہدایت نال ہمکنار کرندا، کسے نو ہدایت تو محروم رکھندا۔ اگر پوری انسانیت چو انبیاء دی جماعت آلہ ہے، انبیاء تو آپ دا مقام انوکھا اور اعلیٰ مقام میں، جے اگر کوئی اختیار میرے پیغمبر دی ذات نو نہیں مل سکیا تے کائنات اندر پھر کسے ہور نو مل سکدا نہیں مل سکدا۔ اس واسطے میرے برادر اس قسم دے الفاظ اللہ نو برداشت نہیں دے۔ خالق خالق ہے، مخلوق مخلوق ہے، اور اللہ دے قرآن دیا اینا باتاں دا ترجمہ اگر دیکھیا جائے بڑے پیار دے نال، بڑی محبت دے نال ذہن نشین ہو جان اگر باتاں، ورنہ ایسے خیالات والے لوگ ہیں نے جڑے سمجھ دے نے، کیونکہ عقیدہ شرک ایک ایسی چیز ہے، عقل تے انج دا پردہ پا دیندا ہے، مت انج دی مار دیندا ہے کہ بات سمجھ آندی نہیں کہ مینوں کی کرنا چاہیدا تے کی نہیں کرنا چاہیدا۔ تے کہن والے ایتھوں تک بات کہندے نے، آندے نے کلے رب نے کلے رب نے کلے رب تے مشرک نو اعتبار نہیں رہ گیا کائی، اور کلے رب تے مشرک نو اعتبار نہیں رہ گیا کائی، اور کہندا رب رسول اکٹھے، اور کہندا رب رسول اکٹھے تے رل کے کرن خدائی،
نہیں نہیں میرے برادر انج دے بول نہ بولیا کر، انج دیاں گلاں نہ کریا کر، اللہ دی ذات نو اے باتاں برداشت نہیں ہو سکتیاں۔ کہندے نے انے کھونا اٹاں پاؤ تے بعد شرک تو آؤ، اور خالق رب مخلوق محمد، کہو صلی اللہ علیہ وسلم، اور خالق رب مخلوق محمد تے چاہتی ہے در پاؤ، رب مسجود محمد ساجد صلی اللہ علیہ وسلم، اور رب مسجود محمد ساجد تے ملتی بات ملاؤ، رازق رب مرزوق محمد صلی اللہ علیہ وسلم، اور رازق رب مرزوق محمد تے اے ایمان لے آؤ، اور خالق کون ہے مخلوق کون ہے فرق ذہن اندر رکھیا کرو۔ اللہ نے قرآن اندر واضح اعلان کر دیتا، اللہ خالق کل شیء وہو علی کل شیء وکیل، اللہ ہر چیز دا خالق ہے تے میرے آقا اندے چ نہیں گے، کیوں بھئی اللہ خالق کل شیء وہو علی کل شیء وکیل، اللہ ہر چیز دا خالق بھی ہے، ہر چیز دا مالک بھی ہے، تے جے اگر دیکھیا جائے تے میرے آقا علیہ السلام ساجد نے، رب مسجود ہے، رب میرے آقا سجدہ کرن والے نے، رب اوے جڑا کردا نہیں انہوں کیتا جاندا ہے۔ اس واسطے میرے برادر اے فرق جڑے نے انہوں مٹایا نہ کر، ذہن اندر لے آیا کر، اور اللہ دے قرآن نے اے بات بھی سمجھا دیتی ہے کہ اللہ دیاں نشانیاں دے وچوں نشانیاں نے کہ اس مالک و خالق نے دو ٹوک لفظاں اندر اعلان کیتا تے بات سمجھائی ہے، اور مانتے نے اللہ وَمِنْ آيَاتِهِ اللَّيْلُ وَالنَّهَارُ وَالشَّمْسُ وَالْقَمَرُ لَا تَسْجُدُوا لِلشَّمْسِ وَلَا لِلْقَمَرِ وَاسْجُدُوا لِلَّهِ الَّذِي خَلَقَهُنَّ إِن كُنتُمْ إِيَّاهُ تَعْبُدُونَ۔ اے اللہ ذوالجلال دیاں نشانیاں توجہ کرے جے، اللہ ذوالجلال دیاں نشانیاں جو بات ہے، اے دن اے رات اللہ دیاں نشانیاں نے، اور سورج تے چاند اللہ دیاں نشانیاں نے، لہذا نشانیاں نو سجدہ کرنا جائز نہیں دا۔ فرمایا نہ سورج نو نہ چاند نو اللہ سجدے دے لائق پھر کون ہے کنو کریے؟ فرمایا وَاسْجُدُوا لِلَّهِ، سجدے دے لائق صرف اللہ دی ذات ہے، الذی خلقہن، جس مالک نے انہوں پیدا کیتا ہے، سورج چند دن رات نو بنایا ہے، او سجدے دے لائق ہے۔ ان کنتم ایاہ تعبدون، اگر تسی خاص اللہ دی عبادت کرنے والے جے تے میرے اللہ نے جڑا کہ خطاب کیتا ہے، فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون، عبادت کرو او لوگو، عبادت کرو اس رب دی جن نے تانوں پیدا کیتا، تانوں پیدا کیتا، تے آمنہ دے لال کیا ان دے وچ شامل نہیں دے، اللہ دیاں پیدا کردہ چیزاں دے اندر آقا کیا شامل نہیں دے، اس خطاب اندر میرے آقا کیا شامل نہیں دے۔ اللہ نے فرمایا یا ایوہ الناس
नास ए लोगो सोबुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम, और जिन्हें तुहानू पैदा कीता है इबादत दे लायक ओही है, लिहाजा मखलूक इबादत दे लायक हो सकती नहीं हो सकती। इस वास्ते मेरे आका अलैहिस्सलाम दे सामने अपनी मुहब्बत का इजहार सहाबा ने कीता, सुनिया फलां बादशाह दे सामने उनदे जेड़ी रियाया सजदा करते ने, फलां बादशाह दे सामने लोग झुकते ने, सानू भी इजाजत दिओ असी भी झुक लीए। मेरे आका अलैहिस्सलाम ने की फरमाया सी, फरमाया कि बशर नू सजदा जायज नहीं हुंदा। अगर मखलूक दे अंदरों किसे नू सजदा जायज हुंदा, मैं बीवी नू हुक्म देंदा कि अपने खावद नू सजदा कर दी, लेकिन ऐसा मामला नहीं दा। इस वास्ते आका साजिद ने रब मसजूद, इन्हां नू इकट्ठियां कीता जा सकदा नहीं कीता जा सकदा। फरमाया वसजुदू लिल्लाहिल्लज़ी खलक़हुन्ना इन कुन्तुम इय्याहु ताबुदून। ते कहंदा कि ये रब रसूल वक्खो वक्ख ते दोवां नू ना तुसी एक बनाओ, रब रसूल वक्खो वक्ख ते दोवां नू ना तुसी एक बनाओ। नबी मुहम्मद बंदा रब दा ते रब ना मूल अलाओ। मेरे आका अलैहिस्सलाम ने की फरमाया, देखो कलमे अंदर असी ये बात पढ़ने अत्तहियात पढ़ते हैं बंदा आखिर दे की आंदा है, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन व अशहदु अन्ना मुहम्मदन, आगे आला कि नहीं, अब्दुहु व रसूलुहु। और नमाज बह के गवाहियां दे रहे हैं ते फिर इकट्ठा कर रहे हैं, कदे सोचया कर कलमा शहादत अंदर भी बात है, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका ला, मैं गवाही दे रहे अल्लाह तेरा कोई शरीक नहीं, तू कल्ला ही है। वाशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु, मैं गवाही देना के जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह तेरे बंदे ते तेरे रसूल ने। ये बंदे ने गवाहियां खुद दे दित्तियां ने ते ये अल्फाज कहन लगे, कदे सोच नहीं आई, कदे फिक्र नहीं आई कि मैं ये ना लफ्ज़ां अंदर किन्ना जातां नू इकट्ठियां कर रहे। लिहाजा कहने वाला की आंदा, बात बड़ी प्यारी कर गया है, और नबी मोहम्मद बंदा रब दा ते रब ना मूल अलाओ, और नबी मोहम्मद बंदा रब दा ते रब ना मूल अलाओ। मेरे पाक पैगंबर दी जाते गिरामी दे बारे अंदर गल्लां करदे कहंदा कि ये नबी नो बंदा समझन नाई, मत जिना दी मारी। अगर कुरान पढ़ा ना ऐसे ही बात है कि अल्लाह ने किन्नियां शहादतां दित्तियां ने, फरमाया व इन कुंतुम फी रैबिम मिम्मा नज़्ज़लना अला अब्दिना, अगर तुहानू शक है ना ओंदे बारे अंदर जो मैं नाज़िल कीता है, ते मैं नाज़िल किंदे ते कीता है, अपने बंदे ते, अपने बंदे ते नाज़िल कीता है। अल्लाह ने ना जाने किन्ने मुकामात इस बात को दोहराया, तबारकल्लज़ी नज़्ज़लल फुरकान अला अब्दिही, मैं इस फुरकान नू नाज़िल कीता ते अपने बंदे ते नाज़िल कीता। सुबहानल्लज़ी असरा बिअब्दिही, मैं रात सैर करवाई ते अपने बंदे नू करवाई। और बड़े सारे मुकामात ऐसे मौजूद ने, मेरे बरातर नहीं ऐसियां बातां फपदियां, और नबी नो बंदा समझन नहीं ते मत जिन्ना दी मारी।
اور بندہ ہے پر اس بندے نو توجہ اور بندہ ہے پر اس بندے نو بندیاں دی سرداری اور بندہ ہے پر اس بندے نو اور بندیاں دی سرداری اور قسم خدا دی کھا کے کہنا شک اندے وچ نائی اور اینا شان دتا اے رب نے نبی محمد تائی صلی اللہ علیہ وسلم اور کٹھی کر کے رکھ دیو ایک پاسے کل خدائی کنا شان تے کنا مقام ہے اور کٹھی کر کے رکھ دیو ایک پاسے کل خدائی اور پھر بھی شان دے اندر پارا مکی مدنی ماہی آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اگر شان دی بات کرا احترام دی بات کرا تے اینا زیادہ بلند حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام دے کولو ایک دن پوچھی لیا تے کہندے کینے کیف علمت انک نبیون حتی استیقن او کما قال فرمان دینے سونے محبوب جی تانوں کیویں پتہ چلیا کہ تسی اللہ دے نبی جے اور تانوں یقین ہو گیا ہوئے کیویں پتہ چلیا تانوں تے میرے آقا علیہ السلام نے کی فرمایا فرمایا ابو ذر گل سن لے میں مکے دی وادی چوں کسے وادی دے اندر سی تے میرے کول دو فرشتے آئے نے اور انہاں دو فرشتیاں چوں ایک فرشتہ میرے کول آ گیا ہے اور دوجا فرشتہ زمین و آسمان دے درمیان ٹھہر گیا ہے اور جڑا میرے کول آیا نا انہیں اونوں پوچھیا ہوا کیا اے اوئی جدر عرش والے رب نے سانو بھیجیا کیا اے اوئی ہستی ہے کیا وہی عظیم شخصیت ہے جدھر عرش والے رب نے سانو بھیجے ہے تے کہندے نے جدوں نے سوال کیتا نا ہوا کیا وہی ہے تے انہیں دوجے نے کہا نعم جی ہاں وہی ہے تے ہن معاملہ کی ہویا اینی گل ہوئی تے او کہندا انج کر زنہو برجلن فزنہو برجلن کہ انج کر ترازو دے ایک پلڑے دے اندر انہوں بٹھا لائے ایک پلڑے اندر ایک بندہ بٹھا کے نہ دونوں دا وزن کر آقا فرماندے نے وزن کیتا گیا تے میرا پلڑا بھارا ہو گیا اس بندے دا پلڑا ہلکا ہو گیا تے پھر آندہ انج کر زنہو بعشراتن آقا علیہ السلام نو ایک پلڑے اندر بٹھا تے مد مقابل 10 بندے بٹھا کے وزن کر میرے آقا فرماندے نے میں ایک پلڑے اندر اور میرے مقابلے اندر 10 بندے بٹھائے گئے تے وزن کیتا گیا میرا وزن بھارا ہو گیا تے پھر وہ فرشتہ کہندا ان کر زنہو بمئتن ایک پاسے انہاں نو بٹھا دوجے پاسے 100 بندہ بٹھا کے وزن کر آقا فرماندے نے میرا 100 بندے دے نال وزن کیتا گیا تے میرا وزن پھر بھی بھارا ہو گیا تے جدو اے معاملہ ہویا پھر وہ کہندا زنہو بألفن انج کر ہون تو 100 دی بجائے 1000 بندہ بٹھا کے انہاں دا وزن کر کے موازنہ کر آقا فرماندے نے جدو 1000 بندہ ایک پلڑے اندر تے مینوں کلے نو ایک پلڑے اندر بٹھایا گیا وزن کیتا گیا میرے آقا فرماندے نے میرا وزن اتنا بھارا کہ میرا پلڑا ہلیا ہی نہیں تے 1000 بندہ اٹھیا تے اونچا ہو گیا میرے سر دے برابر اتنا پلڑا اونچا ہو گیا مینوں خطرہ ہویا کہ کتے 1000 بندہ میرے اتے نہ ڈگ پاوے اینا ہلکا 1000 بندہ مقابلے اندر تے پھر فرشتے نے بات کی تھی بات بڑی پیاری دیکھ میرے آقا دا مقام کی ہے میرے آقا دی عزت کی ہے میرے آقا دا مرتبہ کی ہے میرے آقا دی شان اور عظمت فضیلت کی ہے لیکن سب کچھ ہون دے باوجود فرشتہ کی کہہ رہے ہیں
لو وزنتہ بأمتہ، لو وزنتہ بأمتہ لرجحہا، یہ تے ایک نا کہندا کہ ویسے سمجھان واسطے کیا سی، لیکن گل ہے تینوں پتہ نہیں کس ہستی نو توڑ رہے ہیں، کس شخصیت نو بٹھایا ہے، اور بعد میرے پیغمبر دی پوری امت دے مقابلے اندر شان مقام سمجھا دیتا، لو وزنتہ بے امتہ لرجحہا، کہ اگر این دے مقابلے اندر، اس ہستی دے مقابلے اندر پوری امت بھی بٹھا دیویں تے اندہ وزن پھر بھی زیادہ ہوئے گا۔ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، اس واسطے میرے برادر انج تے بول نہ بولیا کر اور اس قسم دیاں باتاں نہ کریا کر کہ اللہ ذوالجلال نے پاک پیغمبر علیہ السلام نو اینیاں شاناں دتیاں، لیکن ان دے باوجود جدو عقیدے دی بات آ جائے پھر برداشت نہیں، پھر برداشت نہیں۔ عرش والے رب نو جدو عقیدہ آ جائے، عقیدت نو اپنی جگہ تے رکھ، محبت نو اپنی جگہ تے رکھ، الفت نو اپنی جگہ تے رکھ، مگر عقیدہ اپنی جگہ رکھ۔ یہ نہیں کہ عقیدت دے رنگ اندر آ کے عقیدے دا بیڑا غرق کر دے میں، عقیدے نو برباد کر دے میں، خراب کر دے میں، ایسا معاملہ نہیں ہونا چاہیے۔ کہندے نے پاویں شان خدایوں اچا، اور پاویں شان خدایوں اچا، اے گل بھول نہ جائیں، اور پاویں شان خدایوں اچا، خدائی کہندے نے پوری مخلوق نو، پوری مخلوق، اور پاویں شان خدایوں اچا، اے گل بھول نہ جائیں، تے رب دے کماں وچ رسول نو رتی بھی دخل نائی۔ اینا اچھا مقام ہون دے باوجود بھی کی ہے کہ رتی بھی میرے آقا علیہ السلام نو دے اندر دخل نہیں دا، تے اے بات کہنی اس قسم دیا گلاں کرنیاں کسے کولوں وی وچ خدائی کوئی کم نہیں لیتا، اور کسے کولوں بھی وچ خدائی کوئی کام نہیں لیتا، جو کچھ ہویا تے جو کچھ کیتا، جو کچھ ہویا تے جو کچھ کیتا کلے رب نے کیتا، ان دے اندر کسے دی دخل اندازی نہیں دی۔ اس واسطے عقیدت اپنی جگہ دے رکھ، عقیدہ اپنی جگہ دے رکھیا کر۔ اللہ تیرے قرآن تو صدقے جاواں، سورہ لقمان ہے، اللہ دا قرآن ہے، اور اللہ دے قرآن نے پول کھولے اور بعد نو سمجھا دیتا کہ واقعتا نہیں ایسا معاملہ ہے، کسے دا کوئی عمل دخل نہیں دا، تے اللہ دے قرآن نے کی انداز اختیار کیتا۔ اللہ فرماندے نے خلق السماوات بغیر عمد ترونها وَأَلْقَى فِي الْأَرْضِ رَوَاسِيَ أَن تَمِيدَ بِكُمْ وَبَثَّ فِيهَا مِن كُلِّ دَابَّةٍ وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً فَأَنبَتْنَا فِيهَا مِن كُلِّ زَوْجٍ كَرِيمٍ۔
کنا پیارا جہا مقام اللہ دے قرآن دا. اللہ فرماندے نے آسمان بنائے اللہ ذو جلال نے بغیر پلراں تو بغیر ستوناں تو تسی ویکھدے ہو, اور انہاں زمین تے پہاڑاں نو کڈ دیتا تاکہ زمین حج کولے نہ کھاندی پھرے, اور زمین تے فرمایا ہر قسم دے چوپائے اللہ نے بنائے. آسماناں تو پانی دا نزول فرمایا, اور ایندا نزول فرما کے اللہ نے عمدہ تو عمدہ گلے اور اناج پیدا کر دیتے, اور یہ سارے دے خاریاں چیزاں دی پیدائش تو بعد اللہ فرماندے نے ھذا خلق اللہ, یہ سب کچھ بنایا تے کلے سب کچھ بنایا تے کلے اللہ نے بنایا. تے نال فرمایا ارونی ماذا خلق الذین من دونہ, اور جنوں رب نو چھڈ کے پکار دے ہو جاؤ میرے سامنے لے آؤ انہاں چیزاں چوں انہاں کیڑی چیز بنائی ہے, کیڑی چیز ہے جی کسے نے بنائی ہوئے منو چھڑ کے ہو رہا چاہتے ہو. فرمایا ھذا خلق اللہ فارونی ماذا خلق الذین من دونہ بل الظالمون فی ضلال مبین. بلکہ ظالم لوگ جڑے نے نا وہ گویا کھلی گمراہی دی اندر نے, کھلی گمراہی دی اندر. اس واسطے میرے برادر یہ چیزاں ایک ایسیاں چیزاں نے کہ خالق نو خالق سمجھو, مخلوق نو مخلوق سمجھو. میرے آقا علیہ السلام دا ادب ضرور ہے, احترام ضرور ہے, عزت ضرور ہے, عظمت ضرور ہے, مرتبہ مقام اعلیٰ تو اعلیٰ ہے, لیکن خدا خدا ہے, مصطفیٰ مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم. لہذا اس قسم دے بول اللہ دی ذات نو برداشت نہیں دے. اس واسطے عقیدے دی اصلاح بہت ضروری ہے اعمال تو پہلے. اللہ پاک کو دلی دعا ہے اللہ پاک جو کیا جو سنے اللہ سانو عقیدہ ٹھیک کر کے اپنے اعمال دی اصلاح دی اللہ توفیق نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.